ولم یکن لہ کفوا احد کذالک اللہ ربی بسم اللہ الرحمن۔ صلوات بلند آواز نال پڑھو۔ اپنے اپنے مرحومین دی بلندی درجات، خصوصاً بانیان مجلس دے مرحومین دے اصال ثواب واسطے خندہ پیشانی نال صلوات پڑھو۔ اللہم ستویں لال ولایت جناب موسیٰ کاظم علیہ السلام دا فرمانے علی شان ہے، بادشاہ فرمیندن کہ جیڑا بندہ ساڑی جد تے درود پڑھدا ہے وہ کچھ بھی ہو سکتا ہے مگر منافق نہیں ہو سکتا۔ تو سارے صاحبان درود پڑھ دو میرے بادشاہ۔ دعا ہے تساں سارے صاحبان دا ٹرایا، بانی مجلس دا پرخلوص اہتمام، کائنات دے بادشاہ دی صفحے ماتوں بچھائی، پڑھن والیاں دی پڑھائی، میں ناچیز دی نوکری میرے بادشاہ اپنی بارگاہ قبول فرماویں۔ اس ذکر خیر دے صدقے ذکر کرامن والیاں دے گھر وچوں ہر قسم دے دکھ پریشانیاں مصیبتاں دور ہوویں۔ ذکر عظیم کران دا میرے بادشاہ اجر عظیم عطا فرمان۔ آمین واجبے نالے آمین کرزے۔ آج اگر تساں کسے واسطے آکھیا تو کل کوئی تو اڈے تے میرے واسطے بھی آکھ دے سی۔ کسے بھی یہ تھے نہیں رانا، جب آمد مرسل نہ رہے تو پھر کون رہے گا؟ جدہ بادشاہ کائنات ہی نہیں رہے تو تیری میری تے حقیقت ہی کوئی نہیں۔ نالے نپال کے آلیا اللہ دے جہان شبیر دے دربار تو وڈا دربار کوئی نہیں۔ جیڑا اس دربار چو نہیں نہ منگدا وہ بدبخت تے در در منگدا ہے، جیڑا انہاں کولو منگدا ہے نہ وہ پھر کدوں بھی نہیں منگدا۔ بھکھا رزق منگے 2 4 5 7 سال دا نہیں دین دے، ایڈے سخی نے نسلہ رجا چھڑ دین۔ کوئی بندہ عزت دا طلبگار ہوئے، کسے نو ابو ذر بنا دین دین، کسے نو سلمان بنا دین دین۔ میری زبان اتنی فصاحت اور بلاغت ہی نہیں کہ میں دساں بھی اللہ جپال کتنے، البتہ یہ دس سکتا جو انہاں دیاں شبیہاں کتنیاں لجپال نے۔ کوئی بیمار گر شفا منگے، انہاں دے جھولے اس چک کا لیا بیمار نو انج دی شفا دین دین، اوہو بیمار وط پرواز کر کے ادائے ہے کوئی میرے جیسا۔ تو انہاں کو منگیا کرو۔ اج دے دین دی بڑی وڈی دعا، بڑا نازک پورا شوب تے طریقہ دورے، میرے مالک ہر عزت دار دی عزت نو محفوظ تے معمول فرما۔ جتنی تڑپ رکھ دے ہو، جتنا دل دھڑک دے، جتنا لوں لوں صدا دین دے، جتنی آنکھیں منتظر نے منتظر دیاں، اتنی بلند آواز نال آمین اکھیا ہے۔ میرے مالک یوسف عسکری دے ظہور اچ تاجیل فرما۔ صلوات انج دی پڑھو کہ 14 راضی ہو جامن۔ اجازت ہے جی 2-4 گلاں کریے۔ مالک دعانو قائم دائم فرمامن، اس جانو مالک سلامت رکھن، شیعہ سنی دا اتحاد اور اتفاق قائم روے۔ بڑا ایک نایاب جا میسیج ہے، بڑی ایک لا ریب جی کہانی ہے، بڑا خوبصورت پیغام ہے جڑا میں تواڈے حوالے کرنا چاہندا۔ آج دی مجلس دا آغاز، آج دی میسیج دی بگننگ، آج دی گل دی شروعات اس طاہرہ، اس زکیہ، اس مرضیہ، اس عالمہ، اس راضیہ، اس کائنات دی سیدہ دے نامی نام تو کراں، جس دے متعلق 11ویں لال ولایت فرمیندن کہ اسی 12 کائنات واسطے حجتاں، دادی بطول ساڈے واسطے حجتاں۔
تو اپنے موضوع تک پہنچن واسطے میں دو چار گلاں ضمناً جناب دی سماعت نو تکلیف دے ساں۔ اللہ رب العزت دی کائنات وچ مالک دے اس کارخانہ قدرت وچ جتنے کو کرم و فضل سن، مہربانیاں سن، کرامات سن، معجزات سن، وہ سارے دے سارے میرے خالق نے جناب ابراہیم دی اولاد دے حوالے کر دیتے ہیں۔ اتنا ایک بولے ہے بھی میں نے پتہ لگے جو میری گل دی سمجھ آ رہی ہے، یعنی جتنا کرم و فضل تے مہربانی آئی نا مالک کول، وہ ساری دی ساری میرے مالک نے جناب ابراہیم دی اولاد دے حوالے کر دیتی۔ مثلاً حضرت ابراہیم علیہ السلام دے دو بیٹے، ایک دا نام ہے حضرت اسحاق علیہ السلام، دوجے دا نام ہے حضرت اسماعیل علیہ السلام۔ جناب اسحاق دی والدہ دا نام ہے جناب سارہ خاتون، جناب اسماعیل دی والدہ دا نام ہے جناب ہاجرہ خاتون۔ وما ادراک ما ہاجرہ، کوئی کیا جانے ہاجرہ کیا ہے؟ جڑے بندے حاجی ہیں وہ میری گل دی تائید کر سن، اتنے ہزار سال گزرن دے باوجود صفا مروہ چ دوڑے بغیر جس بی بی دی سنت ادا کیتے بغیر حج مکمل نہ ہوئے، اس بی بی دا نام ہے ہاجرہ۔ بولے ہے یار سمجھ آوے تو پھر بولے ہے نا۔ ابراہیم دے دو بیٹے، ایک دا نام حضرت اسحاق علیہ السلام، ایک دا نام حضرت اسماعیل علیہ السلام۔ بڑا سونا ماحول ہے تواڈے پنڈ دا ماشاءاللہ، میں اشرا پڑھے میں جاندہ، شیعہ سنی دا لا ریب جی اتفاق ہے اور خدا کرے اسی طرح قائم رہے۔ نالے جڑیاں ساڈیاں مجلساں ہوندیاں نے نا جی، اے کسے نو برا بھلا کھن واسطے ہوندیاں ہی نہیں، اے کسے تے تنقید واسطے بھی نہیں ہوندیاں، اے تے اس واسطے کریں دیاں جو جہان زمانے دسیا جائے اللہ کائنات بنائی کنہ واسطے۔ شاباز، ساتھ سلامت رہن جی جنہ تائید کیتی۔ حضرت ابراہیم دے دو بیٹے منظر نہ چکے، ایک دا نام حضرت اسحاق علیہ السلام، دوجے دا نام حضرت اسماعیل علیہ السلام۔ جی میں حضرت ابراہیم دے دو بیٹے، انجی اللہ رب العزت دے دو گھر، ایک دا نام بیت المقدس، دوجے دا نام بیت اللہ۔ اللہ رب العزت نے انہیں تھے ونڈ کر دیتی اور آخر تک برابر اچھی لئی یا دوما خاندانہ نو، جناب اسحاق دی اولاد نو اور جناب اسماعیل دی اولاد نو، ابراہیم دے دوما پترانو۔ اللہ رب العزت دے دو گھر، ابراہیم دے دو بیٹے، ایک دا نام اسحاق، دوجے دا نام اسماعیل۔ اللہ رب العزت دے دو گھر، ایک دا نام بیت المقدس، دوجے دا نام بیت اللہ۔ اللہ رب العزت نے بیت المقدس دے چھڑیا جناب اسحاق نو اور انہاں دی نسل نو، جیڑا جناب اسحاق تو لے کے تے جناب عیسیٰ ابن مریم تے پہنچیا۔ بیت اللہ دے چھڑیا جناب اسماعیل دی نسل نو، جیڑا جناب اسماعیل تو لے کے تے سونے محمد تے پہنچیا۔ ہن گل میری اس بندے نالے جیڑا قائل ہے اولو نام محمد، اوسطو نام محمد، آخرو نام محمد تے کلو نام محمد، دوے بندے واسطے تو میں آیا ہی نہیں۔ صاحبان معرفت اللہ رب العزت دے سن دو گھر، ایک دا نام بیت المقدس، ایک دا نام بیت اللہ۔ بیت المقدس دے چھڑیا جناب اسحاق نو اور انہاں دی نسل نو، جناب اسحاق تو لے کے جناب عیسیٰ تے پہنچیا۔ بیت اللہ دے چھڑیا جناب اسماعیل نو، اسماعیل تو لے کے جناب محمد تے پہنچیا۔ اور بار میں محمد دے مننا لیا، محمد تو لے کے پھر بار میں محمد تے پہنچیا۔ شاباز، العظمت للہ۔ اللہ رب العزت نے آسمان معلّہ تو دو ہتھیار زمین تے نازل فرمائے، پریکٹیکلی دو ہتھیار خالق نے زمین تے نازل فرمائے، ایک جناب اسحاق دی نسل وچ، ایک جناب اسماعیل دی نسل وچ۔ اسحاق دی نسل وچ موسیٰ نبی واسطے عصا آیا، اسماعیل دی نسل وچ شیعہ نے حیدر قرار تائی دھک دا کر دیوے ہے، تیرے تے میرے بادشاہ علی واسطے تلوار ذوالفقار آئی۔ جیڑا بول سکتا یا رو تو بولو نا۔ یا سلامت رہو جی، بڑی خوبصورت گل ہے اگر تسی میں سمجھا لیتا۔ کتب اچ ملدا ہے کہ جدا مخدومہ کائنات موضوع مجلس جناب سیدہ گھریلو کم کاج تو فارغ ہو مڑا نا تے اپنے پترانو اسنین نیرین کریمین شریفین نو کول بہا کے تے میری سین جناب امیر دیاں جنگاں دے حال سناویا،
بی بی فرماوے آ فلانی جنگ تہاڈا پیو ونج لڑیا میں نے انصاف نال دسنا تے بی بی آکھیا فلان جنگ فلانے بندے تہاڈے پیو کولو معافی مانگ کے جان بچا لئی، فلانی جنگ فلانا بندہ تہاڈے پیو دے اگے لگ کے نس گیا۔ سوال ہو سکتا ہے کہ جیڑیاں گھر تو باہر گلاں ہوندیاں نے انہاں دا پتہ ہوندا ہے مرداں نوں، تے بی بی تو گھر تو باہر قدم کدی نہیں رکھیا، نپال کے آلیا ذرا ماحول دا لطف لے لے، کی ماحول بندا ہو سی جتھے موضوع ہوئے علی دیاں جنگاں تے سنن والے ہون حسن تے حسین تے ذاکرہ ہوئے بطول۔ سوال ہو سکتا ہے بی بی نو جناب امیر دیاں جنگاں دے حال کون دستا ہے؟ جملے اس تے مجلس مکمل ہے، اس تو بعد میں جتنا پڑھنا ہے اضافے چ پڑھنا ہے۔ بی بی نو جناب امیر دیاں جنگاں دے حال کون دستا ہے؟ میرے کول ملکوتی قلم ہوئے آنا نپال کے آلیا ساجد اکرام ستر آسمان دے کناریاں تے تحریر کر دے وے ہاں۔ بی بی نو جناب امیر دیاں جنگاں دے حال کون دستا ہے؟ جڈا جناب امیر جنگ جت کے آویں نہ گھر بولے ہو جدا بولن خاتون قیامت نو چنگا لگدا ہے، جدا جناب امیر گھر آویں نہ تے جناب امیر ذوالفقار بدھاویں نہ جناب زہرا دے پاسے تے فرماویں نہ اس نو نیام سجا دیو، جدا میری سین دے ہتھاں تے ذوالفقار آوے آ نا تے بی بی ذوالفقار دے پاسے ویکھ کے فرماوے آ دسیں اج حسن دا بابا لڑیا کیویں؟ شاباش، ہاتھ سلامت ران جی، علم دی شبی بنا کے حیدری۔ مالک سلامت فرمان، کوئی دل لگ گیا صاحبان؟ کوئی لطف آ رہے ہے؟ مالک دوان سلامت فرمان۔ دو حجت خدا آج بھی زندہ، ایک جناب اسحاق دی نسلچ، ایک جناب اسماعیل دی نسلچ۔ اسحاق دی نسلچ جناب عیسیٰ ابن مریم موجود، اسماعیل دی نسل تیرا تے میرا 12واں بادشاہ موجود۔ جیڑا اسحاقی نسل دا حجت خدا ہے نا وہ چوتھے آسمان تے راند ہے، چوتھے آسمان تے انج کیوں نہ کم مقید ہے، پنجمے تے جا نہیں سکدا، تیسرے تے آ نہیں سکدا۔ او شیعہ قوم کیسا اوجے سریا تے تیرا نصیب ہے، او شیعہ سنیوں مالک نے او حدی عطا کی تین جنہاں دی اللہ دے جہانے چ نظیر کوئی نہیں۔ جیڑا جناب اسحاق دی نسل دا حجت خدا ہے، چوتھے آسمان تے راند ہے، پنجمے تے جا نہیں سکدا، تیسرے تے آ نہیں سکدا، جے قائم دی رہیت تئی دھکدا کر دیویں۔ جیڑا جناب اسماعیل دی نسل دا حجت خدا ہے، نہ زمین تے راند ہے نہ آسمان تے راند ہے، بلکہ ہر علی ولی اللہ پڑھن والے دے دل وچ راند ہے۔ سلامت رہو جی، مالک سلامت فرمان، مالک سلامت فرمان، صلوات پڑھ، مالک سلامت فرمان جی۔ اللہ دے جہان وچ دو بطولاں ہوئیاں، اپنے موضوع تے آواں، ایک جناب اسحاق دی نسل وچ، ایک جناب اسماعیل دی نسل وچ۔ اسحاق دی نسل وچ عیسیٰ نبی دی ماں مریم بطول، اسماعیل دی نسل وچ حسن بادشاہ دی امبڑی بطول۔ جیڑی جناب اسحاق دی نسل دی بطول ہے نا وہ بغیر شوہر دے بطول، بغیر نکاح دے بطول۔ جیڑی جناب اسماعیل دی نسل دی بطول ہے شوہر ہوندیاں بطول، نکاح پڑھ کے بطول۔ 15 رمضان جناب حسن دنیا تے آئے، بی بی روزہ رکھیا، بی بی انجے بطول۔ چونکہ فقیر تے کتاب دا تھوڑا جا جوڑ آپس گھٹ ہی ہوندہ ہے۔ کسے فقیر کو پوچھیا نا وما ادراک ما زہرا، زہرا کیا ہے؟ اے جتنی میں گل کی تھی یہ فقیر ایک سطر پوری کائنات بند کر دیتی، سمندر نہیں کوزے چ بند کیتا، کائنات بند کر چھڑی۔ فقیر کو کسے پوچھیا بھی کیا ہے زہرا؟ فقیر آکھیا کبھی خدا ہوئے تو بتائیں گے فاطمہ کیا ہے۔ شاباش شاباش شاباش، بھلو ہوئے، کبھی خدا ہوئے تو بتائیں گے فاطمہ کیا ہے۔ صلوات پڑھ دو میری سین دی ذات تے۔ مالک دوان سلامت فرمان جی، ٹائم بھی ایو کو جی آئی، سفر بھی کرنا ہے انشاءاللہ، مجلس جاری ہو ساری راسی۔ خان صاحب 5 بجے پورے خطاب کر سن وسیم عباس، مالک خیر نہ لے آوے تو تسی انہوں نے سنیا ہے۔ دو بھینا اللہ دی کائنات اچ بھراواں دی محبت اچ بہوں رلیاں، ایک جناب اسحاق دی نسل اچ، ایک جناب اسماعیل دی نسل اچ۔
اسحاق دی نسل وچ موسیٰ نبی دی بہن کلثوم 95 میل سروں ننگی پیروں ننگی بھرا دے صندوق نال بھجدی رہی تے کسے ویلے فرعون دے محل ال منہ کر کے آکھیا بربادوں میں بہن تو بھرا جدا کر چھڑے تے جیڑی جناب اسحاق دی نسل دی بہن ہے نا نپال کے آلیا 100 200 300 میل نہیں 1545 میل سجے اکبر دا قاتل کھبے عباس دا قاتل تے کسے ویلے کتا شمر سامنے آکیا دائی سادنا عباس نو جے دے آسرے تے تک نہ یا پوندی میں صدقے حکمہ جیڑی اسحاق دی نسل دی بہن ہے ان پتہ آئی جو میرے بھرا اول العظم پیغمبر بننا ہے اس بادشاہی کرنی ہے تے جیڑی اسماعیل دی نسل دی بہن آئی او جان دیا 13 غیرت مندوں جدہ ضرباں چل دیاں رہیاں تو 70 قدمہ تے کھلو کے وے دی رہی تے آدھی رہی جدہ 13ویں ضرب چلنا ہے نا انہوں شبیر مکنا ہے ادو بہن مک جانا ہے میں صدقے حکمہ میں بسم اللہ کراں تو میرا دل ہے جو میں دو درد اس نسل دی بہن دے دوان سناواں تو اڑی زحمت تمام کر دے ماں غیرت مندوں 2.25 سال دے بعد سجاد دی جوانی نو شام دے بازاراں دی نظر کر کے میری سین کربلا دے باہر آ گئی سوال ہو سکتا ہی تے چیلم کی تسو آ کے بھرا دا ڈیرے دار بندے مجلس سے بیٹھے ہو کوئی تو سوال کرو ساجد اکرام چیلم ہوندہ 35 یا 40 دیاں بعد ایک کیڑی بہنے جائیں 2.25 سال دے بعد آ کے بھرا دا چیلم کیتا ہے وہ نپال کے آلے شریفوں دلے دا بھی بڑائی جو بھرا دی سونی قبر بناواں ماں پوشاک منگائی آئی میں کفن منگاواں پر اللہ جانے ایڈی مجبور آئی یہ بہن جو ان بھرا دے جنازے تے دعا وین میں کسے نہیں کرنے دیتا میں بسم اللہ کرا رونا تو ساؤں تو نے جتنا میرے سردار چاند دن غیرت مندوں جڑے نیت کی آئے انہاں دی قضا ہومن دان دے شئی کوئی نہیں بھرا دی جاگیر دے بننے تے آ گئی پہلا مجاور جابر ابن عبداللہ انصاری جناب سجاد دے پاس سے وے کیا دے پردیسی راہ گزر مہاری ہو جڑے ادب سن دے ہو آدھے پردیسی راہ گزر مہاری تیرے رومن واسطے او بڑھڑا سجاد آدھن جی جابر ادب میری گالتے ناراض نہ ہوئی اے بن نہیں رہ گیا اے جنگل نہیں رہ گیا انہیں مولا بن گیا ہے جلے لفظ مولا آیا ہے نا سجاد تڑ پیا سجاد آدن بندہ خدا میں تھوڑے دن پہلے تو گزرے آم تیو دا ریت دے ٹبے آئین تو پہ آدھا ہے مولا بن گیا ہے تڑپ کے جابر آدھا ہے مولا سوکھا نہیں بنے اے دے مولا بنن تے ماتمی نال میری گال لے جابر آدھا ہے اے دے مولا بنن تے کنڈے بھیڑے رہے تے دور لہ گئے شاباس امیر آئی بھی جائے ہائے نہیں کی تھی ان دا مولا بنن تے جڑی پیو نال کدی نائی نہ بولی سڑی ہوئی چوپ چاک یادی آئی الحافظ واللفیظ آدھ رات تے پہرا دین دی رہی سجادہ دن دا سکتے ہیں کہیں دے حکم نال ساڑھا کافلہ روکی جابر ہے میری جرت نہیں اس سکینہ دے ماشکی دا حکم ہے ایک کمرے بنی ہاشم دا حکم ہے اے سیدان دی آس دا ارشاد ہے غالباً 9 واری جابر نے دسے ہے تے 9 واری جناب سجاد نے پوچھے ہے میں وینے دے قریب آ رہے ہیں جدہ نامی واری آکھیا سنا تے پچھلے معامل تو 2 چھوٹیاں شہزادیاں اٹھیاں آج تائیں ذاکر پڑھ دیں کہ جڑیاں شہزادیاں ساننا اے جناب مسلم اور رقیہ دیاں دھیاں ہیں نپال کے آلیا اے روایت جڑی ہے اے تاریخ نال مطابقت نہیں رکھ دی کیوں جناب رقیہ اور مسلم دیاں نے 8 اولاداں 6 پتر تے 2 دھیاں 2 بیٹے جناب رقیہ دے اس سے لے مارے گئے جدہ زمانہ عید کردہ رہا تے رقیہ دے پتر قاتل دیاں منتاں کر دے رہے تے 2 بیٹے میری سینڈ دے اس سے لے شہید ہو گئے جدہ دا محرم دی پیشیں لے علیہ اعلان نے شبیر بادشاہ دیاں ظلفائیں ہاتھ پایا ہی نا تے ماں دی جھولی چو دوڑے ہائے واجبے
تے قاتل دے خنجر چھت پا کیا دنے کوئی ایڈا بے وارث ہے جیڈا تو سمجھ لیا ہے او نکی اولاد آلیا اس ظالم نے تلوار دا ایک وار کیتا سار دوواں بھراواں دے ایک وار نال جدا ہو گئے ایک بی بی ہے جڑی پاسے تے ہاتھ رکھیا دیئے محمد دا اللہ ہن توحید بچ گئی شاباش تیاری کری یار دو بیٹے میری سین دے شام غریباں دی آگ وچ ماں تو نکھڑ گئے جنہاں نو لبدی عرب دی شہزادی لاہور آ گئی تے دو میری سین دیاں نے دھیاں ایک دا نام ہے جناب عاتقہ تے دوجی دا نام ہے جناب حمیدہ یہ جڑی عاتقہ بی بی ہے نا نپال کے آلیا اس دا مسائب کسے ذاکر ممبر تے نہیں پڑھیا آؤندہ ساریاں نویں یاد بھی ساریاں نویں لیکن مجبوری ہے کسے چتنا جگرے ہی کوئی نہیں ہاں او بندہ پڑھ سی جیڑا اپنا کفن ممبر تے رکھ سی میں ایک واری سطر رکھ رہی ہیں تین جناب شبیر دیاں 13 ضربان دا واسطہ تینو علی دی مسجد کوفہ چ لگی ہوئی ضرب دا واسطہ تینو بی بی دے زخمی پہلو دا واسطہ تین جناب شبیر دا واسطہ میں دوئی واری تو آکھنا نہیں تے نہ دوئی واری میں پڑھنی ہے اے جڑی عاتقہ ہے نا جناب رقیہ اور مسلم دی دھی نپال کیا لیا حق تبڑندہ ہے جو مجلس اس جملے تے میرے حصے دی مک جاویا اے جڑی رقیہ تے مسلم دی دھی ہے نا عاتقہ اے دی لاش شام غریبان دی رات سجاد تے زینب علیہ کربلا دی ریت تو انج چنی ہے جی میں حسین قاسم دی چنی آئی اجرکم من اللہ اجرکم من اللہ بھلا ہوئے تو اڈا شاباس شاباس بڑی سونی ہے کیتی نے تو اڈا بھلا ہوئے بسم اللہ کراں دوئی دھی دا نام حمیدہ اس بی بی دا انتقال ہویا زندان کوفہ اس سے لے ہویا جدہ بی بی نو پیو دا خون علود کمیز ملیا جا تو زخمی جا تے تیران دے نشان جا تے تلواران دے نشان جا تے آگ دے نشان جناب سجاد دے پاسے ویک کے بی بی حمیدہ دی ہیں سجاد ویر ایتھے مریندیاں نو چھڑامن دا رواج کوئی نہیں سجاد تڑپ کیا دن تو چھڑامن دی گل کر دیئے تیرے پیو دے پیر چ رسی پا کے گلیاں ہی پھرا کے آدیان مارو اے زینب دا وکیل مارو اے شبیر دا سفیر اجرکم من اللہ میں صدقے ہو پما سوال ہو سکتا پہلا بہن جی تھوڑا جا آواز بھائی دا بلند کری میں ایک دا تیرا بھلا ہوئے سوال ہو سکتا ہے پھر شہزادیاں کون آئیں ماتمیاں ہوئے شہزادیاں جناب عباس دیاں سکیاں دھیاں ہیں جدہ نا سنے ہیں نا تے آدیاں سجاد ویر پھپی سردار ہے او بھامے لے تے بھامے نہ لے اسا مدت دے بعد اپنے بابے دا نا سنے ہیں لوگ سارے راہ ساڑھے پیو دے سر نو پتھر مرندے ہیں مارو اس دے آسرے تے بین بھرا دی تک نہیں پوندی میں بسم اللہ کراں جابر سن دا رہا گلنا پہلا وین چھوٹیاں بیبیاں دا رومن سنیاں وڈیاں سینے دیاں کوکاں سنیاں کوئی گال کرن دی جرت نہیں ہوئی عباس سردار دی زری دے قدمہ لے پاسے بے گیا جابر کھلے زہرا دیوال عزت آلیاں قدمات متھر رکھیا دائے مولا کئی نویں رنگ دے مہمان آئے کھڑے نہیں کیوں جے مہمان مولا کافلہ جی دے اترائے ماما لین ایک مہاری ہے جندے پھٹے ہوئے کپڑے میں تو آڈا ناچ آئے تمام کافلے دیاں بچیاں تے مزدوراں کوکا مار کے رومن لگ پئیاں مولا ایک بی بی ہے جڑی کافلے دی سردار معلوم ہو دیو بی بی آدھی ہے جا کے آنکھ میں المصیبہ جڑا المصیب دا نام آیا ہے نپال کے آلے آغازی دی قبر ہلن لگ پئی آواز آن دی بھجدہ جا جابر جیڑی بی بی پیا دیئے میں المصیبہ اس بی بی نو آکھی نوکر پیا دی تیرا پے کا نام تا زینب رو لینا یا رو لینا ان جا کے آنکھ تیرا پے کا نام تا زینب مینو دا سے بنات امام نوکر پیا دئی کے آ سوہریاں دی جاگیر وچوں بھی آئی المصائب نامے وین اس تے آگیاں جس تے بہن بھرا دی مہرے
غیرت منداں انہوں جابر ٹرے آئے انہوں میری لٹی ہوئی سین لے پئی محمل تو بچے نال مستورہ نال بی بی آدھی کلثوم رقیہ رباب اللہ دنائی نے شبیر نال شکوے دی گل نہ کرے آئے کلثوم تو اے نہ دسی جو بازار کوفہ چ میں نو پتھر لگ گئی ہون تائی میرا خون نہیں رکیا پہنچ گئی بھرا دی ذریعے ماتمی نال گالے قدمالے پاسے متھلا کیا دیو بجدے گھوڑے تو لمنا لیا شام دی کہہ دن دا سلام ہوئی جنا شام دا نام آیا ہے شبیرہ دینے کیویں نبدی رہی جے ماتم کرنے تا کیویں نبدی رہی ہے ان بھراؤ دی قبر تے ڈھے پئی جنا دینے شام اچ کیویں گزری ہے قبر تے ڈٹھی علی دی تھی رو کے پیا دیئے بلوا کوئی عام ہوئی ہوروی کئی شام ہوئی حاضر ہے امڑی آن تینی رونا دا یار شاباش شاباش بی بی پیا دیئے پتھار جے جھلنے ہومن خطبے بھی پڑھنے ہومن حاضر ہے امڑی آن دی شبیرہ دن نہیں آج میرا دل چاندہ ہے تو کو جو مانگتے میں دے ماں بی بی آدھی اکبر کتھے فرمیندن میرے پاس سے نال تے اصغر فرمیندن وہ بھی پاس سے نال بی بی آدھی میں نو جو آکھیں مانگ اور تے کچھ نہ مانگ دی آکھنا صرف چانیاں اکبر دی نگری کولوں دور جا کے کس گئے جیڑے کتھے نیو بچڑے بھیا حسین او میں صدقے ہوں میں تیاری کری یار ہو سکتا ہے چھکڑی ہوئی جدہ میری سین پتران دا پوچھی آئے شبیر دی قبر حل گئی نپال کے آلے آخری وین تکمیل عزا واسطے شبیر قبر جو باہر آیا ہے بھین نوحانہ لا کے اچھا رو کے پیادہ ہے پتران دا پوچھے آئی زیناب کتھے ہی دھیو میری جیڑی میریاں ضربہ گن دی رہی بی بی آدھی شمر شکی تو ڈر گئی